حضرت مولانا فاروق عبداللہ صاحب او خطاب واسطے تشریف لیان گے۔ نحمد و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنسِلُونَ۔ تسی اج ماشاءاللہ پاکستان دے جید علماء کرام دے خطابات سماعت فرمائے نے، اور میرے تو پہلے مولانا اویس مشتاق صاحب دی بڑی شاندار جاندار گفتگو سماعت کیتی ہے۔ میرے تو بعد ربانی صاحب دا خطاب ہوئے گا، وہ بھی انشاءاللہ بڑے مختصر 5-7 منٹ دے اندر پھر دعا کروا دیں گے۔ ناراض نہیں ہونا ربانی صاحب انشاءاللہ رحمان کو کہ دوستان دی بڑی ہمت ہے، بڑے کوشش دے نال بڑی محبت دے نال بیٹھے نے، تو جڑا اینا بہ کے اینا سن لیا نا تسی، یہ تہاڈی ہمت اللہ تعالیٰ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ تو محترم بھائیو، نبی علیہ السلام دے خطابات دے اندر، آپ دیاں تقریراں دے اندر ایک بڑی اہم بات ہوندی سی، فکر آخرت، قبر دی فکر، آخرت دی فکر، جڑی کی فکر میرے تو پہلے بھی مولانا دلوارے سن، اور میں بھی انشاءاللہ 2 آیتاں سناواں گا، 2-4 اشعار سناواں گا، تاکہ سانو آخرت دی فکر پیدا ہو جائے۔ دعا کرو اللہ قبر والی فکر پیدا فرما چھڑے۔ ساڑھے اج بڑے پیارے دوست، بڑے محترم بزرگ چودھری عبدالمجید صاحب ماری ٹاری تو تشریف لے آئے نے، مولانا مشتاق صاحب، کیونکہ انہوں نے بڑی محبت سی، وہ اسپیشل سننا واسطے ہی آئے سن، تو انشاءاللہ مفصل تو چودھری صاحب پھر سنن گے۔ اج صرف تسی ہن 2 کو آیتاں سن لو تاکہ فکر پیدا ہو جائے، تو انہوں بھی آخرت دی اور منوں بھی آخرت دی فکر پیدا ہو جائے۔ کیوں جی، جانا ہے کہ نہیں جانا ہے؟ یہ جگ فانی ہے نا، آج جنہ بیٹھا ہے نا سارا قبران دا مال بیٹھا، اللہ جاندا ہے، یہ سارا قبران دا مال ہے، یہ جگ فانی ہے۔ اللہ اکبر، اللہ نبی دعا کرتے رہنے، اللہ موت دیوی تے چنگی موت عطا فرمائی۔ اب دیکھو نا، اللہ دے نبی تے پتہ کی دعا کر رہے ہیں؟ رب قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن توفنی مسلمن۔ سارے آنکھو توفنی مسلمن والحقنی بالصالحین۔ اللہ دا نبی یوسف تے آندے نے، اللہ 2 چیزاں تے میں منگیاں ہی کوئی نہیں سن، اللہ خواباں دی تعبیر دے ون وی تو مینوں آپے ہی سکھا دیتے، اللہ جی ملک مصر دیاں بادشاہیاں وی تو مینوں آپے ہی دے چھڑیاں سن، اللہ دنیا وی تو ہی میرا والی ہے، آخرت اندر بھی تو ہی میرا والی ہے۔ اللہ 2 چیزاں تیرے نبی نے منگی ہی کوئی نہیں سن، ہن تیرا نبی 2 چیزاں منگن لگا ہے، اللہ اپنے نبی نو دے دے توفنی مسلمن۔ اللہ جدوں نبی یوسف نو دنیا تو لے کے جائے نا تے مسلمان کر کے لے جائیں۔ معلوم ہوندہ ہے اسلام دی حالت دی موت بڑی ضروری ہے اور بڑی اہم ہے۔ اللہ جاندہ ہے، نبی دعا کر رہے ہیں، اللہ موت دیں تے ایمان دی حالت دی، موت دیں تے اسلام دی حالت دی دعا کر رہے ہیں نبی۔ توفنی مسلمن والحقنی بالصالحین۔ اللہ قیامت والے دن ٹھائے تے اپنے نبی نو نیک لوگاں دی جماعت دے اندر اٹھا دیں۔ ویرا ایک ہور نبی تے دعا کری جاندے نے، رب اوزنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان آمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔
اللہ دا نبی سلیمان نے دعا کری جاندے نے اللہ مینوں توفیقاں دے دے جڑیاں تو نعمتاں میرے تے کیتیاں تے میرے والدین تے کیتیاں اللہ انہاں دا شکرانہ ادا کرن دیاں توفیقاں دے دے اللہ جی چنگے کام کرن دیاں توفیقاں دے دے او ویرا 400 بھائی والیاں دوستاں ذرا دھیان کرنا نبی دعا کری جاندے نے اللہ چنگے کام کرن دیاں توفیقاں دے دے وان عمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین اللہ جدوں قیامت والے دن اپنے نبی نو اٹھائیں تے نیک لوگاں دی جماعت دے اندر اٹھا دیویں ویرا موت آنی آنی ہے فکر آخرت دی کریا کر آخرت دیاں گھاٹیاں والی فکر کریا کر اللہ دی قسم دنیا دا معاملہ تے تھی رہ جانا ہے عجیب بات ہے نا موت آ گئی نو اللہ دے بندے نو موت آ گئی عجیب بات ہے نا جائیداداں تیاں تقسیم کر دیاں پیاں نے جائیداداں اولاداں تقسیم کر دیاں پیاں نے مولوی نو آندے نے میاں جی ابے نو غسل تو ہی دے دے بابے نو غسل تو ہی دے دے او ویرا اپنے نو آپ غسل دیا کر تسلیاں نہ غسل دیں گا عرش والا رب راضی ہو جائے گا اپنے انو آپ غسل دیا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی اکثر واضح دے اندر فرماندے سن موت نو یاد رکھیا کرو آپ فرماندے نے سب تو صحابی نے سوال کیتا نا آندہ سونے ہم بہترین مومن کون ہے آپ فرماندے نے احسنہم خلقاً جندہ اخلاق سب تو بہتر ہے جندہ کردار سب تو اعلی ہے آندہ سونے ہم عقل مند مومن کون ہے کائنات دے سردار نبی فرماندے نے اقیسہم و اکثرہم ذکرن للموت جڑا موت نو سب تو زیادہ یاد کردہ ہے او دی تیاری کردہ ہے استعداد اللہ آپ فرماندے نے جڑا او دی تیاری کردہ ہے او بہترین مومن ہے اور عقل مند مومن اللہ اکبر اللہ اے دنیا تو جا رہے ہیں اینو ملن کی لگا مول صاحب فرماندے نے اوے موڑ دے کے غسل گل وچ کفنی جا پائی آم لے اوے ویراں تیری آئیوئی کمائی آم ہن چھوڑ کے چلے تینوں پہنا تے بھائی آم اوے کسے بھی ساتھ کیتا نہیں مائی بیچاری اندی اوے کبیوں جاوے گی بیوی بچاری ڈانڈے اوے دکھ پہ اٹھاوے گی مار کے تدمت بال مرچاوے گی یا کرے گی نکاح اور تائیں کیوں اڑ گیا تو تانجڑا اوے بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ان ڈر پیائی آمدا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامدا ٹوٹ گئے نے رشتے دور تائیں اوہ دی چار پئی پئی ہوئی ہے نا ایک ہور واد لگ جاندی ہے آندے نے آؤ کر لو زیارتا ہن اوے آخری وار جے کرے ہن دیر دی اوے قبر تیار جے آئے سنو ویکھن اوے دوست تے یار جے تے ویکھن پیارے پیارے تائیں ویر آخرت دی تیاری کر رب دا قرآن کی تے کہہ رہے ہیں وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا من باسنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون
اللہ مالک کو دعا ہے اے اللہ ساڈے اندر فکر پیدا فرما دے آخرت دی قبر والی انشاءاللہ جدوں پائیو فکر پیدا ہوگی نا انشاءاللہ اسی جرم نہیں کران گے جرائم نہیں کران گے نماز نہیں چھڈاں گے قرآن دی تلاوت نہیں چھڈاں گے اللہ دے دین نال جڑ جاواں گے آخرت دی والی زندگی دے نال جڑ جاں گے انشاءاللہ پھر اللہ دنیا دی زندگی بھی بہتر کر دے گا اللہ آخرت دی زندگی بھی بہتر کرے گا اللہ حشر دے اندر بھی عطا فرمائے گا اور اپنے بندیاں دے اندر نیک لوگاں دے اندر جنت دے اندر شامل فرما دے گا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین